الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما بنعمة ربك فحدث. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وآواز بلند دوسنا اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور العينين. کون آیا اج دنیا اتے اتے ہویا گلی گلی روشنایا. ابراہیمی گلشن اندر اج عجب بہاراں آیاں. جس نو حاصل کرن دی خاطر پیاں مکے وچ دعایاں. آزم لال حلیمہ لے گئی ہاتھ ملدیاں رہ گیاں تایاں. آزم لال حلیمہ لے گئی ہاتھ ملدیاں رہ گیاں تایاں. حمد و ثنا کے بعد نہایت واجب الاحترام واجب القدر دوستوں بزرگوں، بندہ نچیز نے آپ کے سامنے اللہ جل جلالہ و اما نوالہ دی دارائے بغیر کتاب قرآن مجید فرقان حمید وچوں ایک آیت مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا. حق تبارک و تعالی دی بارگاہ وچ دعا ہے مالک اس بندہ نچیز دے دل دماغ زبان تے کلمۃ الحق جاری فرمائے. رب تعالی مینوں اور آپ سب عمل دی دولت دار مالا مال فرمائے. اج اینا چیز جس موضوع دے اتے
طلب کشی کرن دا ارادہ لے کے آئے، وہ موضوع ہے مقصد میلاد، یعنی اسی میلاد منانے ہاں، میلاد منان دا مقصد ہی سینکڑوں دلائل دے کے، سینکڑوں حکمتاں اور سینکڑوں مقاصد بیان کیتے جا سکتے ہیں، مگر میں برکت دے طور دے ہوتے 3-4 مقصد میلاد دے قرآن وچوں حضور دے فرمان وچوں کٹ کے آپ بابا دے نال گلاں کرن دا ارادہ لے کے آیا۔ حق تبارک و تعالی حق کوئی بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ دوستو، ساڈا ملک پاکستان ایک بار پھر کڑے امتحان تو گزر رہے ہیں۔ ساڈے سونے دیش دیاں سونیاں سونے ورگیاں فصلاں تباہ ہو گئیاں، ڈھور ڈنگر لوگاں دے مر گئے، ڈوب گئے، اور بہت سارے ساڈے مسلمان بہن برا پانی میں ڈوب گئے، شہید ہو گئے۔ رب تبارک و تعالی کی بارگاہ میں دعا کرنے ہیں، خالق و مالک اسی غافل لوگ ہاں، سانو پتہ ہے اس گل کو تسلیم کرنے ہیں، تیری بارگاہ میں اسی دور ہو گئے ہیں، بڑے غافل ہیں، پر مالک تیرے بندے ہیں، تیرے محبوب دے کلمہ دو عاشقاں، مہربانی فرما ساڈے کولوں ایک کڑا امتحان نہ لے۔ مالک مہربانی فرما ساڈے اس وطن عزیز ملک پاکستان اور دنیا نوں سیلاب دی تباہی کو محفوظ فرما۔ مالک اساں ساریاں کو اپنی حفظ و امان عطا فرما، بلکہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی تمام امت مسلمان کو اپنی حفظ و امان عطا فرما۔ لو میرے نبی کے غلاموں میں مقصد میلاد، پہلا مقصد احباب کے عرض کرن لگا، تسی دوستا بابا نے محبت کا مظاہرہ کرنا ہے، ذوق کا مظاہرہ کرنا ہے، یہ ذوق نال بیٹھے انشاءاللہ العزیز اج دی گفتگو وچ احباب دا سینہ مدینہ بننا ہے۔ حضور دے غلاموں پہلا مقصد میلاد ہے کہ اساں میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی محفل سجا کے تے اللہ دے قرآن تے عمل کرنے ہیں۔ میرے نال تے تسی بول دیا رہنے تے تقریر دا ذوق ذرا بڑھ جائے گا، تسی بولو سبحان اللہ۔ اللہ دا قرآن 30واں پارہ سورۃ الضحیٰ دی آخری آیت مبارکہ، رب نے فرمایا فَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ۔ رب فرماتا ہے جدو میرے ولوں تواڈے تے نعمتاں ہون، میرے ولوں جدو تواڈے کول نعمتاں پہنچن، اللہ فرماتا ہے پھر میریاں نعمتاں دا تسی چرچا کرنا ہے۔
دسو یہ جڑا چرچ ہے یہ گلیاں بہ کے گھر دے ایک کونے وچ بہ کے یا مسجد پاک دی ایک نکر وچ بہ کے تے چرچا کیتا جا سکتا ہے؟ نا چرچا جڑا ہے وہ تے گج وج کے ہوندا ہے نا چرچا جڑا ہے وہ تے گج وج کے کیتا جاندا ہے تے اللہ دے قرآن نے سانو دسیا ہے جدوں میں رب ولوں تواڈے تے نعمتاں ہون پھر میریاں نعمتاں دا فحدث اللہ فرماتا ہے تا حدیث نعمت میریاں نعمتاں دا چرچا کرو تے ساڈا نبی صرف نعمت بن کے نہیں آیا رب ولوں سب تو اعلی نعمت بن کے آیا صرف حضور نعمت بن کے نہیں آئے ساڈے نبی رب ولوں ساریاں نالوں اعلی نعمت بن کے آئے ہیں جے یاد رہے ہو محبت دا ثبوت دے دیا میں اونچی بولو سبحان اللہ عزیزان گرامی توجہ فرما اللہ وحدہ لا شریک دا مبارک فرمان رب ذوالجلال نے فرمایا وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ رب تبارک و تعالی نے اعلان کیتا خالق نے فرمایا جدوں تواڈے کول میں رب ولوں نعمتاں پہنچن جدوں تواڈے کول میں رب ولوں نعمتاں آن اللہ نے فرمایا فحدث پھر میریاں نعمتاں نو بیان کرنا ہے پھر میریاں نعمتاں دا چرچا کرنا ہے میرے نبی دے غلاموں ساڈے نبی رب ولوں صرف نعمت بن کے نہیں بلکہ ساریاں نالوں وڈی تے اعلی نعمت بن کے آئے نے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں سانو اج چاہ چڑھے نے تے حضور دی برکت دے نال سانو اج عزتاں ملیاں نے تے حضور دی برکت دے نال سانو اج شان و شوکت ملی ہے تے حضور دی برکت دے نال اللہ نے جان عطا فرمائی ہے حضور دی برکت دے نال رب نے سونی دی سیرت تے سونی دی صورت والی نعمت عطا کی دی ہے حضور دی برکت دے نال اس رب ذوالجلال نے اولاد والی نعمت دی ہے تے او بھی حضور دے صدقے دے نال عطا فرمائی ہے مدینے دے تاجدار دے غلاموں خالق ذوالجلال نے اس دنیا میں سانو عزتاں دتیاں نے او بھی حضور دے صدقے دے نال جے باپ نو عزت ملی ہے تے حضور دے صدقے دے نال ماں نو عزت ملی ہے حضور دے صدقے دے نال حاکم شایاں نو عزت ملی ہے تے حضور دے صدقے دے نال رشتہ داراں نو عزت ملی ہے تے حضور دے صدقے دے نال اج ویراں نو جے عزت ملی ہے حضور دے صدقے دے نال اج اگر بہناں نو عزت ملی ہے حضور دے صدقے دے نال بیٹیاں نو اگر عزت ملی ہے حضور دے صدقے دے نال مدینے دے تاجدار دے غلاموں کیڑیاں کیڑیاں گلاں احباب نو میں گن گن کے سناواں بس گل میں مختصر کر کے عرض کردا جاواں اے نبی دے غلاموں کل دیاں کل نعمتاں انعامات رب ولوں جڑے عطا ہوئے نے اے جڑا دنیا دا نظام سجیا ہویا اللہ نے عطا کیتا ہے اس ایک عظمت و شان والی نعمت صدقے دے نال عطا کیتا اس برکتاں دے شاناں والی نعمت صدقے دے نال رب دی ذات پاک نے کل دیاں کل نعمتاں عطا کیتیاں نے سجنوں پھر ساڈا نبی صرف نعمت نہیں بلکہ ساریاں نالوں وڈی نعمت بن کے آیا ہے تاں پھر جدوں حضور دی آمد دا مہینہ ہوندا ہے حضور دی آمد دے دن ہوندے نے نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دے غلام رب دے قرآن دے عمل کردیاں ہویا اللہ تبارک و تعالی دے طرفوں جڑی نعمت ہوئی ہے نبی دے غلام انہاں نعمتاں دا چرچا بھی کردے نے رب دی ذات پاک دا شکر بھی کردے نے میرے مالکا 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 تیرا کرم ہویا ہے سانو حضور دے کلمہ کو عاشق دے نوکراں دے گھراں وچ پیدا فرمایا ہے سانو حضور دے عاشقاں دے نوکراں دے گھراں دے اندر
پیدا کیتا ہے مدینے دے تاجدار دے غلاموں پھر جدو وہ دن آتے نے اس نعمت دی عظمت و شان جڑی دنیا دے تشریف لے کے آئی ہے او مقام والی نعمت جدو آمد ہوئی ہے اس نعمت دی نبی دے غلام پھر ہستے مسکرا دے نظر بھی آتے نے اللہ تبارک و تعالی دی عطا کردہ نعمتاں وچوں عظیم نعمت دا شکریہ ادا بھی کردے نے گج وج کے پھر حضور دی آمد دے جشن بھی مناندے نے حضور دی آمد دے گیت بھی گاندے نے تے جدوں تک ساڈے جسماں وچ جان ہے رب دے قرآن تے اسی عمل کردے رہاں گے رب والوں جڑیاں نعمتاں وچ اعلی نعمت عطا ہوئی ہے او دے چرچے بھی کردے رہاں گے او دے گیت بھی گاندے رہاں گے تے گج وج کے نبی دے غلام ساڈے ہی نعرے لاندے رہاں گے کہ مدنی دے گیت اسی گاندے رہاں گے آقا دیاں محفلاں سجاندے رہاں گے مدنی دے گیت اسی گاندے رہاں گے آقا دیاں محفلاں سجاندے رہاں گے وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ گیت گان دا حکم سانو اللہ دے قرآن نے دیتا ہے مدنی دے گیت اسی گاندے رہاں گے آقا دیاں محفلاں سجاندے رہاں گے آقا دیاں محفلاں سجاندے رہاں گے میرے نبی دے غلاموں اے سونا جے سترا دیا عمل ساندے کوئی نہیں جے ختم کر سکتا جدو تک نبی دے غلام زندہ نے حضور دی آمد دے چرچے بھی ہوندے رہن گے حضور دی آمد دے جشن بھی ہوندے رہن گے رب تبارک و تعالی دے فرمان دے عمل بھی ہوندا رہے گا مقصد میلاد دا پہلا مقصد سمجھ وچ آیا ہے اساں میلاد جڑا منانے میلاد منان دا مقصد اے ہوندا ہے اللہ دے قرآن دے نبی دے غلام عمل کردے نے نہیں ذوق دا مظاہرہ نہیں کیتا محبت نال بولو سبحان اللہ اے مینوں پتہ ہے میرا رب جاندا ہے کتنی محنت دے نال میں قیمتی مواد کھن کے کتاباں وچوں قرآن و حدیث دی روشنی دے اندر احباب دے سامنے میں عرض کر رہا ہوں اج دا جڑا میں میلاد پڑھدا ہے یا رب دا قرآن ہوے گا یا مدینے والے ماہی دا سچا فرمان ہوے میلاد پڑھنا ہے تینوں قرآن وچوں بھی میلاد دس رہا وا محمد مصطفیٰ دے فرمان وچوں بھی میلاد دس رہا وا اوے دسو اللہ نے فرمایا وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ حضور دی آمد دے چرچے کرن دا حکم رب نے دیتا ہے اے میلاد نہیں تے اور کی ہے اینو تے میلاد آکھیا جاندا ہے اینو تے میلاد آکھیا جاندا ہے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں ساڈا پہلا مقصد اللہ دے قرآن دے عمل کرنے رب نے جڑی نعمت دتی ہے او دا شکریہ ادا کرن واسطے اساں اس نعمت نو ویلکم بھی کرنے تے اس نعمت دے اون دیاں خوشیاں بھی منانے آؤ میرے نبی دے غلاموں آپ احبابا کہ میں مقصد دوسرا عرض کرتا جاواں میلاد مصطفیٰ منان دا دوسرا مقصد سجڑوں دے بیلیوں سادہ دوسرا میلاد مصطفیٰ منان دا مقصد ہوتا ہے میلاد مصطفیٰ دی محفلہ سجا کے اساں برکت حاصل کرنے اساں برکت حاصل کرنے اوے نبی دے غلاموں حضور دا میلاد منانا اے برکت والا عمل برکت والا عمل برکت والا عمل پہلے میں یہ پوچھنا چاہتا ہوں دسو حضور دے میلاد دے اندر کم کی کیتا جاتا ہے مدینے والے ماہی دے میلاد وچ قرآن دی تلاوت ہوندی ہے اے بھی برکت والا عمل ہے حضور دی شناخانی کی جاتی ہے اے بھی برکت والا عمل ہے مدینے والے ماہی دیا حدیثاں پڑھیا
نے ایوی برکت والا عمالے حضور دیا ناتا دے باتا بیان کیتیاں جاندیاں نے ایوی برکت والا عمالے ہن ساڈے وچوں کوئی بندہ گھر وچ حضور دا میلاد سجاوے پھر بھی برکت دوستاں دے مشورے دے رائے دے نال گلیاں محلے دے بازاراں وچ حضور دا میلاد سجاوے اے بھی برکت پر جے حضور دا غلام مسجد وچ آ کے مسجد وچ بیٹھ کے حضور دا میلاد مناوے حضور دا میلاد سجاوے ایک برکت نہیں رب والوں ڈبل برکت عطا ہوندیاں ایک برکت نہیں اللہ والوں ڈبل برکت عطا ہوندیاں نے آؤ میرے نبی دے غلاموں پہلے میں ایک دستا جاواں کہ حضور دا ذکر خیر کرنا برکت والا عمالے میری کی مجال میں گل کھولو کر کے جاواں بلکہ کتاباں وچوں پڑھی لکھی دے پوری ذمہ داری والی گل احبابا دے کے کردا جاواں مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دا دربار نبوت لگیا ہوندا سی حضور دے غلام حضرت سیدنا حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ سرکاراں دے سامنے کھلو کے جدو حضور دیا ناتا دے باتاں بیان کردے سن حضور دے سامنے کھلو کے جدو عرض کردے سن وَأَحْسَنُ مِنْ قَلَمْ تَرَكُتُّ وَأَجْمَلُ مِنْ قَلَمْ تَلِدِ النِّسَاءَ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ وَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ حضور دے سامنے نے حضرت حسان حضور دیا داتا بیان پہ کر دینے حضور دیا باتا بیان پہ کر دینے مدینے والے ماہی نے نہیں فرمایا حسان اے بدعت والا کام کیڑا پیا کرنا ہے اے غلط کام کیڑا پیا کرنا ہے نا نبی دے غلام سرکارہ نے حضرت حسان کو ناتا اپنیاں سنیاں نے اپنیاں باتاں سنیاں نے سونے دے ناروں پاکو جملے اگلے میں آدھو کرن لگا ماں سرکار نے حضرت حسان کو ناتا سن کے میری سرکارہ نے دعا مانگ دیا نے حضور نے فرمایا اے حسان اللہ تیری زبان صدا سلامت رکھے جوری زبان بنال میں مصطفیٰ دیا تناتا دے باتا بیان کرنا ہے اگر غلط کام ہوندہ تے میریاں سرکارہ نے روک دینا سی حسان بھی ایک ہی پیا کرنا ہے میری تعریف نہیں کرنی وہ دسو نبی نے میلاد وچ ساڑیاں کوئی گلہ ہوندیاں نے کوئی چودری دی گل کیتی جاندی ہے کوئی فقیر دی گل کیتی جاندی ہے کوئی خان دے بڑے دی گل کیتی جاندی ہے نا میلاد پاویں ایک گھنٹے دا ہوئے پاویں 10 گھنٹیاں دا ہوئے 10 گھنٹیاں وچ میلاد دی محفل وچ یا حضور دیا نعتاں دا ذکر ہوندا ہے یا حضور دیا باتاں دا ذکر ہوندا میرے نبی دی عظمت و شاناں دا ذکر ہوندا ہے ایک کام حضور دے سامنے کھلو کے حضرت حسان نے کیتا ہے میرے نبی نے حضرت حسان و دعا مانگدیاں نے پتہ چلیا جیڑیاں زبانہ حضور دا میلاد بیان کر دیا نے انہاں زبانہ نو دعا میلاد والے مصطفیٰ نے عطا فرمایا دعا کدھر لبیاں نے مصطفیٰ دی زبان جو دعا نکلیاں نے سرکارہ نے فرمایا حضرت حضور کے چچا جان حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جو سرکار دا قصیدہ پڑھنا حضور دیاں نعتاں باتاں بیان کر دیا
سرکار نے سننا، سن کے حضور نے خوش بھی ہونا، تے میرے نبی نے فرمانا عباس اور سنانا میری تعریفاں، اور میری نعتاں دے باتاں دا ذکر کر، اور میرا میلاد بیان کر۔ مدینے دے تاجدار نے اپنی نعتاں دے باتاں بھی سننیاں، میری سرکار نے دعاواں بھی دینیاں۔ اوے نبی دے غلامو ہن ویکھو، ایک تے حضور دا ذکر اے بھی برکت والا، دوجا پھر میرے نبی نے دعاواں دتیاں نے، ہوئی نہیں سکدا میرے نبی دی دعا ہوئے تے برکتاں تو خالی ہوئے، ہوئے میرے نبی دی دعا تے برکتاں تو خالی ہوئے۔ نا پتہ چلیا سادے میلاد منان دا مقصد اے ہوندا ہے، حضور دا میلاد منا کے اسی برکتاں حاصل کرنے اساں برکتاں دے نال مالا مال ہونے اساں برکتاں حاصل کرنے۔ مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں، پھر اے جڑیاں برکتاں نے اے ساڈے کول کوئی ماں دا لال مائی دا لال ختم نہیں کرا سکدا، اساں انہاں برکتاں نو حاصل کردیاں رہنا ہے۔ گج بج کے مدینے دے تاجدار دے میلاد بھی منانے نے، حضور دی آمد دے گیت بھی گانے نے، رل مل کے نعرے اسی یہی لانے نے، مدنی دے گیت اسی گاندے رہاں گے، وے آقا دیاں محفلاں سجا دے رہاں گے، مدنی دے گیت اسی گاندے رہاں گے، آقا دیاں محفلاں سجا دے رہاں گے۔ اوے جدوں تک یار ساڈی زندگی ہے، جدوں تک یار ساڈی زندگی ہے، اگلے جڑے مصرے میں عرض کرن لگا وا، ایڈے دلچسپ نے، ایڈے دلچسپ نے، جڑا نبی دا غلام بیٹھا ہے انہاں جملیاں دے ہاتھ بھی چکے گا، چونکہ جملے جڑے نے گواہی والے نے، نبی دے غلام نے ہاتھ بھی چکنے نے، ہاتھ چک کے گواہیاں بھی دینی ہیں۔ جدوں تک یار ساڈی زندگی ہے، آقا دیاں محفلاں سجا دے رہاں گے۔ نہیں نعرہ بجنا چاہیے ہے، ہاتھ بلند ہونے چاہیے، آقا دیاں ذوق نال آقا دیاں۔ اوہ یارو چودھری نہیں، نبی دے گمی بن کے، نبی دے غلام بن کے نعرہ لاؤ، جھنڈے بنا کے ہتھاں نو بلند کر کے، تاکہ یہ ہاتھ گواہ ہو جان کہ حضور دے ذکر دے اندر جدوں سرکاراں دا ذکر ہوندا سی، حضور دے غلام ہتھاں نو چک کے سرکاراں دا ذکر خیر کردے سن۔ آقا دیاں محفلاں کے، آقا دیاں محفلاں، ایک بار ایک زبان ہو کے دے نعرہ لاؤ، آقا دیاں محفلاں سجا دے رہاں گے۔ کیا بات ہے، کیا بات ہے، ذوق نال آقا دیاں محفلاں، آقا دیاں محفلاں
مختصر رہ گیا ہے. میں وقت ضائع کیے بغیر اگلا مقصد میلاد عرض کرتا جاواں. ساڈے میلاد مناون دا مقصد کی ہے؟ آپ میں میلاد مصطفیٰ دا تیسرا مقصد عرض کرتا جاواں. اساں حضور دا میلاد کیوں منانے ہاں؟ اوے نبی دے غلامو جیڑا اساں میلاد منانے ہاں اپنے طرفوں نہیں مناندے بلکہ حضور دی مبارک سنت تے عمل کرنے ہاں. میں بڑا بڑا دعویٰ کیتا ہے انشاءاللہ اس دعوے تے دلیل بھی ہونے دین لگا ہاں. اساں میلاد بھی نہیں مناندے حضور دی سنت تے عمل کرنے ہاں. چونکہ میلاد دے اندر میرے نبی دیاں یا باتاں دا ذکر ہوتا ہے یا میرے نبی دیاں نعتاں دا ذکر ہوتا ہے. کہ مدینے دے تاجدار نے خود اپنیاں نعتاں بھی بیان کیتیاں نے تے اپنیاں باتاں بھی بیان کیتیاں. میں دعویٰ کیتا ہے دلیل دین لگا ہاں. علامہ حافظ ابن عساکر رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی کتاب تاریخ دمشق جڑی تقریباً 80 جلداں دے اندر ہے. ایدی جلد نمبر 3 وچوں اے حضور دا سچا تے سچا فرمان میں پڑھن لگا ہاں. توجہ دے نال سماعت فرما. عن عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما قال سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم قلت فداک ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم این قلت و آدم علیہ السلام فی الجنہ قال فتبسم حتی بدت ثنایاہ ثم قال قلت فی صلبہ وقرب بالسفینہ فی صلب ابی نوح علیہ السلام وقرب ابی فی صلب ابراہیم علیہ السلام الى آخر او کما قال علیہ السلام. نہیں یار جی میں حضور دے فرمانوں ویلکم کرن دا حق سی او میں حق تو سی ادا نہیں کیتا. سینے دا زور لا کے بولو سبحان اللہ. میلاد پڑھن لگا ہاں حضور دی زبانی پہلے حوالہ دیتا ہے تے بعد میں آؤ میں گالات کرتا جاواں. نبی پاک صاحب اولاد صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما آپ فرماتے نے مدینے دے تاجدار اپنے غلاماں وچ تشریف فرمانے. اے سنو او منظر کیڑا حسین اندر ہونا ہے او منظر کیڑا اعلیٰ تر ہونا ہے. جدو ستاریاں وچ بیٹھ کے تے جدو ہی دا چن چمکدا ہوئے او منظر کیڑا اعلیٰ تر ہوئے گا او منظر کیڑا حسین تر ہوئے گا. حضرت عبداللہ بن عباس فرماتے نے میں سرکاراں کی بارگاہ وچ حاضر ہویا میں جا کے سوالت کی کر سونے جان دی امان پاوتے کو سوالت کرنا ہے. جان دی امان پاوتے میں کو سوال پوچھنا ہے. تے پھر حضرت عبداللہ بن عباس نے سوال کرن دا طریقہ بھی خود ارشاد فرمایا. آپ فرماتے نے قلت فداک ابی و امی یا رسول اللہ. فرماتے نے میں عرض کی تھی سونے مدینے دے تاجدار تواڈے تے میرا باپ بھی قربان ہوئے تے میری ماں بھی قربان. میرے ماں باپ تواڈے تے قربان ہو. سونے اے دسو جدو حضرت آدم علیہ السلام جدو جنت وچ سن حضور جدو آدم نبی جنت وچ گئے نے اس وقت تسی کتے سی. ہن بڑا بہترین نقطہ دین لگا. حضور دے غلامو اج سانو پتہ چل گیا ہے حضور مکے وچ فلاں شان
وچ سن تسی کتھے سی مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت عبداللہ بن عباس فرماتے نے قال فتبسم آپ فرماتے نے جو سرکارہ نے میرا سوال سنیا ہے حضور مسکرا پہ حضور مسکرا پہ نہیں صرف مسکرائے نہیں فرماتے نے حتی قطت سنایا انہیں مسکرائے نے سرکار دے دندان مبارک ظاہر ہو گئے سوال ایڈا دلچسپ سی تے سرکار نو حضرت عبداللہ بن عباس کا سوال کرنا ایڈا پسند آیا عبداللہ نے ایک سوال کیتا میرے نبی نے اس ایک سوال دے جواب دے اندر جواب جو سرکارہ نے لینا علاج دینا حضور نے کئی جواب دے دیتے نے آؤ میرے نبی دے غلاموں مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم نے پہلا جواب دیتا میری سرکارہ نے فرمایا کنت فی صلبہی جو تو میرے بابا بہشت وچ سن میرے بابا بہشت وچ سن میں اپنے بابا دی پشت وچ سن حضرت آدم علیہ السلام جدو بہشت وچ سن میں آدم علیہ السلام دی پشت وچ سن مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے نبی نے فرمایا پھر رب تبارک و تعالی نے مینوں حضرت نوح علیہ السلام منتقل کر دیتا منتقل کر کے اللہ نے پھر کشتی نوح وچ مینوں سوار کیتا میں کشتی نوح دے اندر سوار ہویا میری سرکارہ نے سلسلہ کلام کے جوڑے آئے مدینے دے تاجدار نے فرمایا پھر میں حضرت ابراہیم علیہ السلام دی پشت وچ منتقل کر دیتا گیا وہ نبی دے غلاموں ویکھو تے صحیح حضور اپنے آبا و اجداد دا خود پہ ذکر کر دینے کدی حضرت آدم دا تذکرہ کر دینے کدی حضرت نوح دا تذکرہ کر دینے کدی حضرت ابراہیم دا تذکرہ کر دینے اوہ دسو سجنوں میلاد نہیں تے ہور کی نانا جی ہجے بھی دونوں میلاد سمجھ وچ نہ آوے پھر ایدے نالو چنگی تقریب اس چشتی کو نہیں ہو سکتی اوہ میلاد قرآن بھی چون پڑھ رہے ہاں حضور دے فرمان بھی چون پڑھ رہے ہاں تے جینوں میری سرکارہ دا میلاد سمجھ آ رہے ہیں ذرا ہتھانوں چک کے بولو سبحان بیدے غلامہ مان کریا کر فخر کریا کر تیرا کوئی عمل ایسا عمل نہیں جیڑا قرآن حدیث دے خلاف ہوئے تیرا کوئی عمل کیتا ہویا ایسا عمل نہیں جیڑا شرعیت مطہرہ دے نال ٹکراندہ ہوئے نا سانو فخارے سادہ جیڑا بھی عمل ہوندہ ہے یا اللہ دے قرآن وچ ہوندہ ہے یا محمد مصطفیٰ دے فرمان وچ ہوندہ ہے اپنے طرفوں کوئی نہیں یہ کر دے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام جیڑا میلاد میرے نبی نے اپنا خود بیان کیتا ہے وہی میلاد تے حضور دے غلام بیان کر دینے حضور دے غلام وہی میلاد دے بیان کر دینے میلاد وچ حضور دے آبا و اجداد دا ذکر کیتا جاتا ہے مدینے دے تاجدار دیاں نعتاں دا ذکر ہوئے میری سرکاراں دیاں باتاں دا ذکر ہوئے پتہ چلیا ذکر میلاد مصطفیٰ منانا اے خود میلاد والے مصطفیٰ دی سنت سادہ اپنا عمل نہیں یہ میلاد مصطفیٰ والے باہی دی سنت سجڑوں پھر اے سنتاں دے نبی دے غلام عمل کر دے رہن گے گاج باج کے میلاد بھی منا دے رہن گے آمد جشن بھی منا دے رہن گے عید بھی گا دے رہن گے نعرہ لان دی بارکات بھی نبی دے غلام نعرہ
یہی لاندے رہن گے کہ مدنی دے گیت اسی مدنی دے گیت اسی گاندے رہواں گے آقا دیا محفلاں سجاندے رہواں گے آقا دیا محفلاں سجاندے رہواں گے اوہ جدو تک یارو ساڈی زندگی ہے جدو تک یارو ساڈی زندگی ہے شہر مدینے آندے جاندے رہواں گے شہر مدینے آندے جاندے رہواں گے ہتھاں نوں چک کے آقا دیاں آقا دیاں محفلاں مدنی دے گیت اسی گاندے رہواں گے آقا دیاں میرے نبی دے غلاموں آؤ میں اگلیاں گلاں عرض کراں میرے نبی نے اگلے سوال ایک سوال سیدھے اگلے جواب حضور نے ارشاد فرمائے مدینے دے تاجدار نے پھر اپنے آبا و اجداد دی عظمت و شانہ بیان کی دیا حضور نے فرمایا میرے جننے بھی آبا و اجداد ساریاں شانہ والے نے سارے مقام والے نے معاذ اللہ نعوذ باللہ سرکارہ نے فرمایا میرے آبا و اجداد وچ اللہ نے غلاظت والا گندگی والا یعنی زنا والا عمل نہیں رکھیا بلکہ حضور نے فرمایا میں نکاح والے صاف ستھرے عمل دینا پاک پشتہ وچوں نکلدا پاک رحمہ دے اندر منتقل ہوندا اس دھرتی دے تشریف لے کے آیا اس دھرتی دے میں تشریف لے کے آیا مدینے دے تاجدار گل بڑی طویل ہے قصہ حدیث کا بڑا طویل ہے مگر مختصر کر کے صرف خلاصہ اس حدیث پاک دا عرض کرن لگا میری سرکار نے فرمایا اللہ نے پھر دو گروہ بنائے تے انہاں وچ جنہاں وچ مینوں رکھیا اس گروہ نوں اللہ نے ساریاں نالوں اونچا فرما دتا اللہ نے اس گروہ نو اونچا کر دیتا ہے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں او نبی ہاں جس نبی دی نبوت دیاں قسماں جس نبی دی نبوت دے وعدے عہد میثاق عالم ارواح وچ رب نے انبیاء دی جماعت نوں بلا کے جدی نبوت دیاں قسماں دی لئی آسان تے جدی نصرت تے مدد تے ایمان لے کے آون دیاں قسماں دی لئی فرمایا میں رب ولوں او نبی بن کے آیا ہاں میں رب ولوں او نبوت دا آخری تاج پا کے آیا ہاں مدینے میں تاجدار نے فرمایا میں او انجیل آئی ہے میریاں ناتاں دے باتاں بیان کردی رہی ہے تورات آئی ہے میریاں ناتاں دے باتاں بیان کردی رہی ہے اوہ سنو مدینے دے تاجدار نے کل مقام کی حضور نے فرمایا 1,23,999 کمر پیش نبی اونے جیڑی میری آمد تو پہلے پیدا ہونے حضرت آدم تو لگ کے حضرت عیسیٰ روح اللہ تک ہر نبی نے میری ناتاں بھی بیان کیتیاں نے میری باتاں بھی بیان کیتیاں نے تے میرے میلاد بھی بیان کیتے سوہور میلاد دنوں کی تو کد کے دیواں اور میلاد دے حوالے دنوں کی تو دیواں حضرت آدم تو لگ کے حضرت عیسیٰ روح اللہ تک قول نبی میرے نبی دا میلاد پر منا دینے تے جڑیاں کتاباں آئیاں نے
ڈنگے بچے نے اسا پھر نبی دی آمد دے ڈنگے کیوں نہ وجائیے مدنی دے آقا دیا محفلاں سجا دے رہاں گے آقا دیا محفلاں سجا دے رہاں گے مختصر دی آخری گل عرض کرتا جاواں بولو نہیں کتاب دا نام سبل الہدی والرشاد جلد نمبر 1 صفحہ نمبر 59 آج میں الحمدللہ مطالعہ کر دیا ہوں یہ گل پڑھ کے آیا حضرت ابو نعیم رحمت اللہ تعالیٰ علیہ ایک گل حضرت کعب رحمت اللہ تعالیٰ علیہ تو روایت کر دینے حضرت کعب فرماتے نے میرے والد محترم اللہ نے ساری نالوں زیادہ علم اس چیز دا عطا کیتا سی جیڑا علم رب دی ذات پاک نے حضرت موسیٰ کلیم اللہ پیغمبر کو عطا فرمایا حضرت موسیٰ کلیم اللہ پیغمبر والا علم فرماتے نے میرے ابا جی بڑے اچھے طریقے دے نال سمجھ دے بھی سان تے جان دے بھی فرماتے نے کوئی گل بھی ایسی نہیں سی جڑے میرے والد محترم میرے کو چھپا کے رکھتے سن نہ جیڑی بھی گل ہوندی سی مینوں اجا کر دیندے سن مینوں ظاہر کر دیندے سن نبی دے غلام فرماتے نے ایک دن آیا میرے والد دے وشان دا وقت قریب ہے میرے والد نے مینوں بلایا کہ اے میرے نور نظر میرے قریب آ فرماتے نے میں قریب ہویا میرے والد نے آکھیا آج تک میں تیرے کو کچھ بھی نہیں چھپایا کچھ بھی نہیں چھپایا لیکن ہن میں جا رہا ہوں دنیا تو جا رہا ہوں ایک گل تینوں دسنا لگا جیڑی تیرے کو میں چھپا کے رکھی ہے فرماتے نے میرے والد نے مینوں دسیا دو برکے نے دو برکے انہاں برکیاں نوں میں تیرے کو چھپا کے رکھیا کیوں فرماتے نے میرے والد نے دسیا انہاں برکیاں دے اندر میں نبی آخر الزمان دی آمد دا ذکر پایا جی بولو سبحان اللہ نبی آخر الزمان دی آمد دا میں ذکر پایا سی او سامنے روشن دان ہے اس روشن دان وچ میں رکھے نے پر تو انہاں نوں چپنے نہیں کھولنا نہیں جے رب تبارک و تعالی نے تیرے مقدرہ وچ ہدایت لکھی اس محبوب دا زمانہ قریب ہے اس محبوب دا زمانہ قریب ہے او دے کول چلا جاویں او دی اتباع وچ تو بھی داخل ہو جاویں نبی پاک دے غلام حضرت کا فرماتے نے میں اپنے جا کے والد نو دفن کیتا ہے والد نو دفن کیتا ہے واپس آیا ماں میرے دل دے اندر پہلی حسرت یہی ہے جامن دے سیوز روشن دان میں جڑے برکے پہنے چکا فرماتے نے میں جا کے انہاں برکیاں نو چکے آئے جدو میں برکے کھولے نے میں ویکھیا ہے انہاں وچ لکھیا سی محمد مجتبی ہون والے نے جنہاں دے بعد کوئی نبی نہیں آوے گا او نبی آن والے نے جنہاں نو اللہ نے عزت عطا کرنیاں نے جنہاں نو اللہ نے شان عطا کرنیاں نے او نبی آن والے نے جنہاں نے برائی دا بدلہ نیکی دے نال دینا ہے جنہاں نے درگزر فرمانا ہے جنہاں نے معاف کر دینا ہے او عظمت و شان والا نبی اس دھرتی تے آن والا ہے او نبی نے غلاموں دسو دسی کہ میرے نبی دا میلاد نہیں میرے نبی دے میلاد دیاں گلاں نہیں تے ہو لگی اور میرے نبی دا میلاد اگر انبیاء دی زبان وچ پڑھے میلاد لبے گا انبیاء علیہ السلام دیاں کتاباں وچ پڑھے میلاد ملے گا قرآن وچ پڑھے میلاد لبے گا حضور دی زبان وچ پڑھے میلاد لبے گا حضور دے اصحاب دی زبان وچ پڑھے تے میلاد لبے گا سلف الصالحین دی زبان وچ پڑھے تے دنوں میلاد لبے گا اوے میلاد منانا اے ساڈا جڑا مقصد ہے اے میں عمل نہیں کردے قرآن و حدیث دے عمل کرنے مدنی دے گیت اسی گانے آگے آقا دیا محفلاں سجا دے آگے بڑے بم جملے تہر لگا اے میں سمجھو میری تقریر دا نچوڑی نہ جملیا بچ ہو دے گا اور سستی نہیں کرنی ہاتھ چک کے گواہیاں بھی دینیاں
نے آمد دے نعرے بھی لانے نے تے جشن دے نعرے بھی لانے نے شاعر بتائے کہ مر جائیے پاویں ساڈا ککھ نہ رہے مر جائیے پاویں ساڈا ککھ نہ رہے تیار بنائے مر جائیے پاویں ساڈا ککھ نہ رہے پر یا رسول اللہ دے نعرے دے گے یا رسول اللہ دے نعرے یا رسول اللہ دے نعرے گے نعرے رسالت ہتھاں چک کے جواب ہونا چاہیے نعرے رسالت نعرے رسالت نعرے رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت یا رسول اللہ دے نعرے لاندے گے آقا دیاں محفلاں سجا دے رہواں گے آخری نعرہ تے پورے ذوق نال مدنی دے مدنی دے گیت اسی گاندے رہواں گے آقا دیاں محفلاں سجا دے رہواں گے حضور دے میلاد بھی ہوندے رہن گے حضور دی آمد دے جشن بھی ہوندے رہن گے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلام آخری پیغام اور نہ چیز کی دعوت دینے لگا تے میں پوری امید نال دعوت دے رہا ہوں کیونکہ میرے سامنے جتنے بھی بیٹھے نے حضور دے سارے غلام بیٹھے میں دعوت دے رہا ہوں امید سارے حضور دے غلاماں نے قبول کر لی ہے آج الحمدللہ 11 ربیع النور شریف تے کل 12 ربیع النور شریف دا دن او دن جس دن عرش دا راہی عرش دا ماہی دنیا دے تشریف لے کے آیا جس دن سرکاراں دی آمد ہوئی ہے تے الحمدللہ ثم الحمدللہ پورے زور شور دے نال پوری ذوق اور محبت دے نال انشاءاللہ حضور دی آمد دا جلسے دا جلوس دا انشاءاللہ اہتمام کیتا گیا ہے اے سمجھو کل حضور دی برات نکلنی ہے تے آپ ساریاں نے براتی بن کے حضور دی برات میں شامل ہونے حضور دیاں شادیاں ہونیاں نے کل میں اپنے کولو نہیں کیتی سرکار دیاں شادیاں ہجے ہونیاں نے ایویں سمجھو آپاں ساریاں نے براتی بن کے کل حضور دے میلاد میں شرکت کرنی ہے ہن کیڑے کیڑے کل انشاءاللہ براتی بنن گے مینوں ذرا ہاتھ چوک کے انشاءاللہ العزیز ساریاں نے شامل ہونا ہے ایک دعوت نہ چیز نے اپنی ذات دی نہیں دیتی حضور دی ذات دی دعوت دیتی ہے تے جنہ جنہ نے میری اس دعوت نو قبول کیتا ایک بار انشاءاللہ العزیز کل 8 بجے اپنی جامعہ مسجد تو انشاءاللہ جلوس جڑا ہے پورے ذوق دے نال پورے انشاءاللہ ماحول دے نال حضور دی آمد دا جلوس انشاءاللہ نکلے گا تے ساریاں احباباں نے حضور دی آمد وچ شامل ہونے حضور دی آمد دیاں خوشیاں منانیاں نے میں پچھلے جمعے بھی عرض کی تھی جیڑیاں بھی سواریاں نے موٹر سائیکل سواری تے اج ہر گھر دے اندر چلو ہے موٹر سائیکل سواری ہے رکشا سواری ہے کوئی کار ہے کوئی ڈالا ہے کوئی ویگن ہے کوئی چیز بھی ہے ایک دن نہیں صرف 2 دن کہتے او دے نام دی کڈنی ہے جے دے نام دا صدقہ اللہ نے سانو سب کو عطا کیتا ہے تے پوری امید ساریاں نے نیت بھی کر لئی ہوے گی کہ اپنی سواریاں کل مدینے والے ماہی دی آمد وچ انشاءاللہ ضرور کرنا گے ضرور لے کے آواں گے انشاءاللہ اس پروگرام کو کامیاب آپ بنانا ہے پتہ لگے کہ
وہ مہندی اندر حضور دے جوندے جاگ دے عاشق وستے حضور نال پیار کرن والے وستے نے انشاءاللہ سارے احباباں دیاں راواں تک آگے تسی تشریف لے کے آنا ہے انشاءاللہ تو ویلکم کریں گے 8 بجے کل انشاءاللہ العزیز اپنے کام کاج نو سمیٹ کے تے حضور دے میلاد وچ سارے حضور دے غلاماں نے شامل ہونا ہے اللہ تبارک و تعالی دی بارگاہ میں دعا ہے مالک اج دی حاضری اپنی بارگاہ میں قبول فرمائے